اللہ اس ملک دے دشمنوں دا ستیہ ناس کر دے، ہندوستان دا بھی بیڑا گرک کر دے۔ منو تے ہندوستان دے ہندوان دے ویکھو نا 1.5 گٹھ دے انہاں دے فوجی نے، 1.5 گٹھ آج جڑے ساڑھے فوجی نے انہاں دی لتاں دے برابر بھی نہیں جے ہوندے، ایک مکی وجہ دے دجی منگ دے نے تے جنہ گاواں دا موتر پینا کھڑیاں والے ہو، جنہ گاں دا موتر ڈائریکٹ اگے بک رکھ کے پینا تے گاں دا پیشاب پین والے زمزم دے پین والے دا مقابلہ نہیں کر سکتے۔ بولو کر سکتے ہیں؟ انشاءاللہ پاکستان دا ایک مسلمان، پاکستان دا ایک بچہ آرمی دے شانہ بشانہ ہے، آرمی دے نال انشاءاللہ چلن واسطے تیار ہو؟ آرمی دا ساتھ دیو گے؟ پاکستان واسطے لڑو گے؟ انشاءاللہ تعالی اسی اینا ہندوانو جہنم چ پچا کے چھڑا گے، توحید و سنت دے پرچم ہندوستان دے اندر لہرا کے چھڑا گے انشاءاللہ۔ اور تُہی وہ کلہ ہی بیچارہ کلپی جاندہ ہے، تُہی وہ دا جواب کیوں نہیں دینا؟ پاکستان پاکستان اور نہ کشمیریاں دا بھی تن حوصلہ ہے جڑے سارا کچھ قربان کر کے تے جھنڈے پاکستان دے لہران دے نے۔ تسی بھی انہاں دا ساتھ دیو گے کہ نہیں؟ ہاتھ چک کے انہاں دا ساتھ دیو گے؟ انشاءاللہ اسی کشمیریاں دے نالا کہو انشاءاللہ۔ اور وہ جڑے ہندوستان دے ہندو نے بغیرت دلے انہاں چوڑیاں دا قیمہ کر کے انشاءاللہ تعالیٰ اسی کتے آگے پا کے چھڑا گے انشاءاللہ۔ اور کشمیر دیاں وادیاں چوی قرآن و حدیث دا پرچم لہرا کے چھڑا گے انشاءاللہ۔ اور ہندوستان دے ہندوؤں عمودی ہونا گو گی آکھا ہوئے سمجھ آگئی ہے۔ اس واسطے اللہ پاکستان دی بھی حفاظت فرمائے، کشمیر دیاں دی بھی حفاظت فرمائے، اور ساڑی فوج دی بھی اللہ حفاظت فرمائے۔ اچھی کہو آمین۔ تو ہی رات نو ستے ہوندے ہو، تھوڑی فوج پہرا دے رہی ہوندی ہے، تے جڑا بندہ فوج دے خلاف بکواس کرے انہوں روکیا بھی کرو۔